سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے زندگیاں اپنے سے مشعل راہ بنا کے انہوں نے جڑے صاحبزادگان ہے حضرت علی اکبر جوان انہوں نے سیرت سامنے موجود ہے تے انہاں چیزاں سامنے رکھنے ہوئے اپنی زندگیاں یاد خدا تے عشق مصطفیٰ وچ گزارن تے اپنی جڑی صلاحیتاں انہوں دین اسلام نے واسطے پیش کرنے کی کوشش کرن کیونکہ نوجوان جڑے وہ سارے ملک و ملت نہ سرمایہ تے اسلام بھی اس نے ترویج شادی بھی نوجوانوں کا کافی کردار ہے تے ہون چونکہ فتنہ نہ دور ہے تے بہت زیادہ فتنے ہو گئے ٹیکنالوجی نہ دور ہے ٹیکنالوجی نوجوان زیادہ سمجھتے ہیں اس ٹیکنالوجی نہ مثبت استعمال کرن علماء کرام نے خطابات اچھے آرٹیکلز اچھے ولاگز یہ چیزاں ویکھن تو اتوں دین علم حاصل کرن تے بجائے کسی اور طرف بہنے نے اچھی چیزاں کی طرف لگن تے ٹیکنالوجی نہ بھی بہتر استعمال سیکھن تے علماء نی مجلساں لازم قرار دے گئے کیونکہ تسی علماء نی مجلس بیٹھ سو تو سانا عقیدہ مضبوط رہ سی تسی ایمان نال پختہ رہ سو کیونکہ فتنہ نہ دور ہے تساں پتہ نہیں چل سی تسی اسلام نے دائرے چوں فارغ ہو سکنے ہو تے لہٰذا کوشش کیتا کرو اس طرح نی مجلساں وچ آیا کرو علماء نی مجلس وچ بیٹھا کرو.